علیکم۔ امید ہے ماشاءاللہ خیریت نال ہووو گے، ہسدے وسدے، اللہ خیریت نال رکھے، آسانیاں نال رکھے۔ تے اج کل ذرا احتیاط دی ضرورت تے ہے ہی۔ حالانکہ دوستاں احباب دا خیال ہے کہ محفل لائی جائے، اوہدے وچ اک دوسرے نوں سنایا جائے۔ کراں گے انشاءاللہ، انشاءاللہ حالات بہتر ہی ہونے نیں۔ تے ایہہ گھر دی اک نکر جیہی سنبھالی ہے، ایتھوں میں کدی تہاڈے نال گل بات کر لینا۔ تے اج اک ایویں مختلف موڈ دی چیز ہے کہ جداں یاراں دوستاں نال ہوندی ہے نا، تے بلکہ مخاطب اپنے آپ خود ہی سمجھ جان گے کہ میں کنہاں نال مخاطب ہاں، یا ایہہ سمجھ لو کہ میں ہی شیشے دے سامنے کھلو کے اپنے آپ نوں کہن ڈیا۔ تے نظم دا عنوان ہے چھڈ دے ہن، چھڈ دے ہن۔ تے عرض ہے کہ رنگ شنگ لا کے، مچھاں تا کے، بھوندیاں پھرنا پنگا ای۔ رنگ شنگ لا کے، مچھاں تا کے، بھوندیاں پھرنا پنگا ای۔ گئی جوانی، بڈھا ہو گیا، چھیتی من لے چنگا ای۔ تے ہف ہف کردا، پوڑیاں پھڑدا، کوٹھے چڑھ کھلو جانا ایں۔ ہف ہف کردا، پوڑیاں پھڑدا، کوٹھے چڑھ کھلو جانا ایں۔ اپنے ولوں دو پھلاں دا ہار وی ہتھ پرو جانا ایں۔ اک واری کوئی وال جے چھنڈے، دوہرا تیرا ہو جانا ایں۔ ویسے سارے سمجھ گئے نیں، ایہہ کوئی بھونڈ پتنگا ای۔ گئی جوانی، بڈھا ہو گیا، چھیتی من لے چنگا ای۔ تے تیرے ول نہیں ویہندی بھائیا، بنیرے ولوں ایدھر اودھر جھاتیاں مار رہے نیں نا بھائی ہونی۔ تیرے ول نہیں ویہندی بھائیا، جس دے ہتھ سروتا اے۔ تیرا ایویں چیزا لیندی، پچھے ہور کھلوتا اے۔ تے تینوں تے اونج دور نہیں دسدا، اچا لما بوتا اے۔ تے ویکھیں ایویں پھنڈیا جاویں، محلے وچ تلنگا ای۔ گئی جوانی، بڈھا ہو گیا، چھیتی من لے چنگا ای۔ تے اودھر وی بہتا نہ ویکھیں، لگدی اونج نیانی آں۔ اودھر وی بہتا نہ ویکھیں، لگدی اونج نیانی اے۔ آنڈھ گوانڈھ توں پچھ لے ویرے، چنگی بھلی کہانی آں۔ تے تیری ادھی پینشن اوہنے بیلنس وچ لے جانی آ۔ تیری ادھی پینشن اوہنے بیلنس وچ لے جانی آ۔ توں پرانے وقتاں دا، ایہہ جگ ہن ست رنگا ای۔ گئی جوانی، بڈھا ہو گیا، چھیتی من لے چنگا ای۔ تے توں ہالی وی اپنے اوہناں خواباں دے وچ وسنا ایں۔ توں ہالی وی اپنے اوہناں خواباں دے وچ وسنا ایں۔ بالڑی کوئی ویکھ لوے تے نما نما ہسنا ایں۔ پچھے اونج توں ٹردا نہیں، سوبر ہو ہو دسنا ایں۔ پچھے اونج توں ٹردا نہیں، سوبر ہو ہو دسنا ایں۔ کی بنوں جے کوئی دسے، کھبی لتوں لنگا ای۔ گئی جوانی، بڈھا ہو گیا، چھیتی من لے چنگا ای۔ تے تسبیح والی عمر دے وچ توں گجرے پا پا بہنا ایں۔ تسبیح والی عمر دے وچ توں گجرے پا پا بہنا ایں۔ اللہ توبہ کریا کر، اللہ توبہ کریا کر کجھ، لو you love you کہنا ایں۔ تے دو دن سکی کھنگھ دی مار ایں، کیہڑی تڑ وچ رہنا ایں؟ ایہہ سکی کھنگھ، اللہ سب نوں بچاوے، میں فلو وچ ہو گیا۔ دو دن سکی کھنگھ دی مار ایں، کیہڑی تڑ وچ رہنا ایں؟ تے چھڈ دے ہن ایہہ چالے سارے، جے کوئی شرم تے سنگا ای۔ گئی جوانی، بڈھا ہو گیا، من لے چنگا ای۔ تے رنگ شنگ لا کے، مچھاں تا کے، بھوندیاں رہنا پنگا ای۔ ہسدے رہو، وسدے رہو، جیندے رہو، تے اللہ تعالیٰ انشاءاللہ بہتر کرے گا، حالات گزرن گے۔ بہت شکریہ۔